آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقاعدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزك طوعا وتمتعه فيها طويلا يا قاضي الحاجات اقضي حوائجنا وحوائج المؤمنين والمؤمنات يا شافي الأمراض اشفي أمراضنا وأمراض المؤمنين والمؤمنات اللهم انزل من السماء رزقا مباركا اللهم عجل لوليك الفرج اللهم وفقنا لما تحب وترضى للنبي وآله بجاه محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین اپنے اپنے گناہاں دی بخشش اور انہاں دعائیں دی قبولیت واسطے بآواز بلند الصلوات اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین الصلوات الصلاة والسلام على أخيه ووزيره وابن أمه ووارث علمه أمير المؤمنين الصلوات الصلاة والسلام على سيدة الجليلة الطاهرة زكية نقية رضية مرضية مخدومة المظلومة المحرومة عن حق ميراث أبيها سيدة النساء العالمين الصلوات الصلاة والسلام على حسن الأمير المسموم وعلى حسين الغريب المظلوم المقتول المذبوح من القفا في الكربلاء في يوم عاشوراء الذي قال إن وقت فدائه من الخيام يا زينب ويا أم كلثوم ورقية وسكينة عليكن مني السلام اما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم ان في الجنة شجرة عليها اسمار الصلوات انتہائی محترم سامعین وقت دی نزاکت تھوڑے سامنے ہے میں کوئی لمبی چوڑی تقریر نہیں کرنی میرا تو آوازنے کافی میں ایک حدیث اس دا ترجمہ ایک جملہ مصاحب دا توجہ تھوڑی شرط ہے تو آڑے مرجائے ہوئے چہرے دے سائندے بیٹھے تھکے تو سا ڈاڑے بیٹھے ہوتے میں نہیں آکھنا تھا کو جو کوئی نعرہ واہ واہ ہاتھ کھڑا کرو بالکل توجہ سید الانبیاء فرمائندن جنت چک درخت جرا پھلا نال لدا ہوئے درخت دنیا دے ہوتے بھی ہیں پھل انہاں دے ہوتے بھی لگ دن یہ کوئی خاص درخت ہے جن دی طرف متوجہ کر رہے ہیں زہرا دا بابا فرمایا جرا اے درخت نا اس دے ہوتے لگن والا پھل اصغر من الرمان او انار تو چھوٹے اکبر من التفا او سیب تو وڈے ابیض من اللبن او دت زیادہ سفیدے علین من الزبد او مکھن تو زیادہ نرم احلا من العسل او ماکھی تو زیادہ مٹھے
انار تو چھوٹا سیب تو وڈا دودھ تو زیادہ سفید مکھن تو زیادہ نرم ماکھی تو زیادہ مٹھا کستوری تے امبر تو چنگی ہے ایدی خوشبو گلاب دے پھولاں دے پتن دے وچ ہے لپٹا ہویا جد حضرت نے حدیث بیان فرمائی ہے مجمع دی آدھے جو اٹھا ایک صحابی کچھ لوگ آدن جو آئی عمار یاسر تے کچھ آدن جو آئی سلیمان فارسی ایک سونا جیاں سوال کی دس جیڑا ایڈا مزیدار تے ذائقے دار پھالے ایڈا سوچا جو کھاسی کون فرمایا 5 قسم دے بندے ہو سن چاچا اٹھی کے اگاں بیٹھے تھے میرا ذوق ود گئی ہے 5 قسم دے بندے ہو سن جڑے جنت دا ذائقے دار تے مزیدار پھل کھاسن پہلا بندہ فرمایا جڑا جنت اللہ پھل کھاسی او بندہ ہو سی جڑا کثرت نال آل محمد دے اوتے صلوات پڑھدا ہو سی دوجا بندہ جڑا جنت دا مزیدار ایک کم سوکھا ہی میں سارا جلدی جلدی کیتے چانا تے او جنت دا پھل کھاون والا دی لسٹ وچ اپنا نام درج کراون دی کوشش کیتی ہے دعا منگو نہ دوجا کام ایسا کروں یا اللہ ساکو اے کرن دی توفیق عطا فرماوے کریندے ہوں توجہ ہے دوجا بندہ جڑا جنت دا اے مزیدار تے ذائقے دار پھل کھاسی حضرت نے فرمایا او بندہ ہو سی من قال صدق الحدیث جڑا دنیا دے اوتے سچ بولیندا ہو سی حدیث دے الفاظ ان صدق ینجی والکذب یعلق سچائی نجات دا رستہ ہے جھوٹ ہلاکت دی راہ ہے سچائی عزت دی رستہ ہے جھوٹ ذلت دا رستہ ہے سچائی جنت دی راہ ہے جھوٹ جہنم دا رستہ ہے سچائی حسینیت دی راہ ہے جھوٹ توجہ رکھنا جنہاں لوگ دنیا دے ہوتے سچ بولے نا اگر تو سا تاریخ دا مطالعہ کرو حسنین دے بابے علی نے انہاں لوگوں دے ہوتے بہت اعتماد کی دے روایت دے الفاظ خلیفہ اول یا دوم دا زمانہ ہے تے مسجد ہے کھچا کھچ بھری ہوئی لوگاں دے ہجوم تے تھیندی پئی مختلف موضوعات دے ہوتے گفتگو ایویں مجمع دے وچ اٹھا ایک صحابی جے کو آدن ابو ذر غفاری سید الانبیاء دی حدیث کی تھی بیان پوچھے خلیفہ وقت نے ابو ذر تے پڑھی ہے نبی دی حدیث توجہ ہے نا پڑھی بھی نبی دی حدیث تے کیا اے حدیث سچے حضرت ابو ذر نے جواب چیو ہی فرمایا جو کچھ میں آکھے اے سچے پوچھیا ہے خلیفہ وقت نے ابو ذر حدیث تو پڑھی ہے تے آدھیں جو سچے ایدی صداقت دے ہوتے تیرے کل کوئی گواہ پہلے تو تھوڑا جیاں سر جھکائی کھڑا آئی کمر کی تھی صدی سر چایس اکھاں بلند فرمایا علی گواہ ہے ڈال لیا ذرا میں توجہ نال سماعت فرماوے علی گواہ ہے میں آدھا تھوڑا جیاں میں بننے دا رولا ہوئے نا تو خان صاحب سردار صاحب مار صاحب سمجھائندہ بیٹھا ہونے اولاد کو کیس دیا کھڑے عدالت تے پیش کرنے نہیں گواہ بزدل نہ ہوئن لالچی نہ ہوئن ڈرن والے نہ ہوئن کوئی دلیر گواہ گولیں کوئی بہادر گواہ گولیں میں آدھا ابو ذر کیڑا خوش نصیب ہے جاندہ گواہ ہی علی ہے وہ چنگے گواہ دا انتخاب کیتے جناب ابو ذر نے علی گواہ ہے بلاؤ حضرت امیر تشریف گھینا ہے پوچھیا گیا یا علی ابو ذر نے بیان کی دی نبی دی حدیث دے آدھے گواہی ہے علی تسا گواہی دے سو حضرت نے فرمایا جو کچھ ابو ذر آکھے سچ یا علی توجہ یا علی جدا اللہ دے نبی نے حدیث بیان کی دی کیا تسا اپنے کنہ نالے حدیث نبی دی زبانی سنی آئی اور عام گواہ ہے نہیں گواہ ہے علی حضرت نے فرمایا جد نبی حدیث بیان کی دیئے میں علی اپنے کنہ نالے حدیث کوئی نہیں سنی یا علی جد نبی نے حدیث بیان کی دی کیا تسا اپنی اکھا نال ڈٹھا ہی بیان کریں دا حضرت نے فرمایا میں اپنی اکھا نال نبی کو بیان کریں دا کوئی نہیں ڈٹھا بندے تو اوہی میں چپ کر گئے ہیں تسا کر گئے ہو یا علی ہمیشہ بندہ گواہی دیں گے یا کنہ
کنا نال سنے تے یا اکھا نال دیکھے تو سنا نبی کو یہ حدیث بیان کریں دا اپنی اکھا نال لٹھے تے نا نبی دی زبانی یہ حدیث اپنے کنا نال سنی وے تے وقت بھی پیا دے ہو جو کچھ ابو ذر کہ سچ ہے. حضرت نے فرمایا میں علی کوئی انکار تا نہیں کیتا جیری حدیث ابو ذر نے بیان کی دیئے نہ اے حدیث بیان کریں دا میں نبی کو اکھا نال لٹھے تے نہ کنا نال نبی دی زبانی اے حدیث سنیم وقتی میں پیادا جو کچھ ابو ذر کہ سچ ہے یا علی ایک ہی میں. حضرت نے فرمایا وقت میری گل سنو اے حدیث تا میں نبی دی زبانی نہیں سنی ایک بئی حدیث میں زہرا دے بابے دی زبانی سنی آئی. سید الانبیاء نے ارشاد فرمایا آسمان سایہ نہیں کیتا زمین وزن نہیں چایا اس بندے دا جرا ابو ذر تو زیادہ سچا ہوئے جن دی صداقت دی گواہی زہرا دا بابا پیا دین دے علی سنے تائیں ابو ذر سچے نہ سنے تائیں ابو ذر سچے. من قال صدق الحدیث جنت اللہ پھال او بندہ کھاسی جیرا دنیا دے ہوتے بندہ تھے گئے دو تریجا بندہ تو جو ہے وہاں آدھا میں یہ بندے پورے کر کے دینا تو وقت بڑی گل ہے ہولے ہولے میرے نال سفر کر رہے ہو. تریجا بندہ جیرا جنت دا مزیدار تے ذائقے دار پھل کھاسی حضرت نے فرمایا او بندہ ہو سی ذرا جگر تے ہاتھ رکھنا من اقام الصلاة الخمس بالجماع جرا پنجے نمازاں جماعت نال پڑھدا ہو سی. انہیں سن دے پایا ہوئے حدیث ابید قل مال من تحول بالصلاة من النساء والرجال جرا بندہ نماز دے بھی سستی کرے اس دا کے حکم فرمایا 15 سزائیں اللہ دے سی. بڑی اہمیت ہے اسلام دے اندر اس نماز دی. حضرت نے فرمایا لکل شیئن رکن و ارکان الاسلام الصلاۃ الخمس فرمایا ہر شے دا کوئی نہ کوئی تھمبا تے ستون ہوندا ہے. اسلام دی امارت دے تھمبے دا نا یہ نمازانی. لکل شیئن زینت و زینت الاسلام الصلاۃ ہر شے دی کوئی نہ کوئی زینت ہے. توجہ ہے نا اسلام دی زینت ہی ہے نماز ہے. فرمایا لکل شیئن سراج و سراج قلب المؤمن الصلاۃ ہر شے دا کوئی نہ کوئی نور ہے مومن دے دل دے روشنی دا نا یہ 5 نماز ہے. تریجا بندہ جرا نماز جماعت نال 5 نمازاں پڑھدا ہو سی. چوتھا بندہ جرا جنت دا مزیدار تے ذائقے دار پھل کھاسی فرمایا او بندہ ہو سی جرا اپنے سفید ریش ابے دی عزت کریندا ہو سی. سارے کل حالات کچھ اس قسم دن چٹی ڈاڑی والے پیو دی سندا کوئی نہیں تھوڑا جی اگر گل ود ونے نا تو اتھائی ون پوئسی اس سفید ریش بابے بھی وقت دے ہوتے پتر دی ان تربیت نہیں کی تھی. اگر تربیت درست کریا تا اولاد نا فرمان نہ تھی ہوئے. پنجواں بندہ جرا جنت دا مزیدار اور ذائقے دار پھل کھاسی فرمایا او بندہ ہو سی من انفق مالہ فی سبیل اللہ جرا اللہ دا دتا ہویا مال او دی راہ دے وچ خرچ کریندا ہو سی. ویاداں لوگاں مال وہ خرچ کیتے لیکن جس رنگج کیتے نہ اکبر دے تسے بابے کچھ نہیں بچایا. حسین اس دین دی قدر کر لٹیاں نہیں زہرا دیاں دھیاں کٹھے نہیں بطول دے پتر. اس میں 2 جملے آدھا پڑھن والے ایک جملہ پڑھ دینا. اتنا خرچ تھی ہے دین دے ہوتے کہ نبی دے پتر انج نہیں رلے جنہیں سادے نبی دیاں دھیاں رلیاں. کوئی سید بیٹھے ہو تو میں کو معاف کرائے. میں آدھارانا لوگاں کہے نبی دے پتروں کو اتنا نہیں مارا جتنا سادے نبی دیاں دھیاں کو مارا نے. ہے قسمت
نبی دی دھی دی نبی دی دھی کوئی بہو مارا نے عجیب قسمت ہے علی دی دھی دی علی دی دھی کوئی بہو مارا نے تو میں آدھا جندے گھر چھوٹیاں دھی اننا ہے قسمت حسین دی دھی دی حسین دی دھی کوئی بہو مارا نے نبی دی دھی کو گھر رچ آ کے مارا نے علی دی دھی کو جنگلہ چ مارا نے حسین دی دھی کو پہلے پہلے پیو دی لاش تے بارا نے وقت کوفہ تے شام دے رہواں چ مارا نے بازاراں تے درباراں چ مارا نے یہ تیری اتنی محبت ہے نا میں ایک بھی جملہ آدان نبی دی دھی کو مارا نے بھیرا کوئی نہیں نبی دی دھی کو لگ گئے تا ہک تازیانہ لگ گئے ذرا اندازہ کرو نا ایک غریب تو غریب دے گھر چی لوگ آکے او دے گھر اللہ کو مارن نا وہ برداشت نہیں کر سکتا بھائی کو اللہ واسطے دسو جیرا فاتح اوہدائی اللہ جانے اس علی دے دل تے کے گزری ہو سی بھی کچھ نہیں کر سکتا تاریخ دے لفظ دروازے دی جلی ہوئی چوکھٹ ہاتھ چپائنے سے رو کے وین کریں دا آئی واہ حمزہ دا آدھا آئی میں کلہ جو رہ گیا آج میڈا حمزہ ہویا آج میڈا جعفر تیار ہویا لوگ میرے حقوق دے ہوتے انج ڈاکہ نہ پاوے نا نبی دی دھی کو لگ گئے ہک تازیانہ تے اون تازیانے دا صدمہ کتنا ہے سن دے ہونا روایت جو سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکدی ہاتھ بدول دا ترٹ گیا ہا نبی دی دھی کو ہک تازیانہ لگ گئے علی دی دھی کو اتنے تازیانے لگ گئے نا کانڈ زخمی آئی اور چھوٹا جیاں سان نہیں نبی علی دی دھی دا ماں کو تازیانہ لگے زینب بھلی نہیں بابا دنیا تو ڈر ہے ماں دا تازیانہ نہیں بھلی حسن کو زہر ملی ہے تازیانہ نہیں بھلی حسین وطن چھوڑے زینب تازیانہ نہیں بھلی حج دے ربارام عمرِ تبدیل نہیں بھلی تازیانہ کربلا پانی بند ہوئے مصیبتہ دے پہاڑ ترٹن یارہ دی رات آئیے زینب تازیانہ ماں اللہ نہیں بھولی جدہ قیدہ نبھا کے وطن تے ولیے نہ آلیا ماں دی قبر تے آئیے آدھ رات دوے لہائی جھڑ پئیے ایو کو جا دیئے اماں ذرا قبر چھوڑ اماں بہرہ اماں تے کو ہکو تازیانہ لگا ہا اماں تو سجیات نال تسبیح ناوے پڑھ سکدی آدھی دی کانڈ دیکھ انشاءاللہ بے دنیا دے غام میں سنا رہا ہوں میں تو سمجھے آج تھکے بیٹھے ہو تیری محبت کو دیکھ کے بعد میں بھیا ایک جملہ ماں کو لگے تازیانہ ہاتھ زخمی علی دی دھی کو لگن تازیانے کانڈ زخمی چھوٹیاں دھیاں لے او ہے قسمت حسین دی دھی دی جیندے ہاتھ بھی زخمی جیندے پیران دیا تلیاں بھی زخمی جیندی کانڈ بھی زخمی جیندہ گال بھی زخمی جیندے رخسار زخمی جیندہ کان زخمی نبی دی دھی کو مارا نے بھیرا کوئی نہیں علی دی دھی کو مارا نے 18 بھیراواں دی بھیڑ آئی لیکن مارا ہوئے لہنے جدہ عباس مٹیاں تے سم گیا ہا غازی دے لہن دے بعد خدا صحت و سلامتی نال تو نے عمر عطا کرے بھائی ریس ایک جملہ پڑھ دے رہا جو عباس دے لہن دے بعد عرب دے بزدل بہادر بن گئے ہیں جنہ لوگوں دے پترہ کو کدھائی کو جنہی آکھا انہا خیمہ چاہ کے علی دیا دھیاں کو مارے میری نگاہ میں چنئی گزرا جملہ یہ بھی میں انہی دے کل سنے اور میرا اندازہ یہ لگ دے یہ مفہوم ہے اس روایت دا جری شام غریبہ علی صاحب سعادت الدارین نے اپنے کتاب اچھ لکھی ہے فرمینن جتنے تیر پتھر تے نیزے دامی دے دی علی دے پترہ کو لگنا بہو زخمی ہے حسین فرمینن جتنے تیر پتھر نیزے
داوی دے دی علی دے پترا کو لگن نہ اتنے تازیانے 11 دی رات ہکے زینب کو لگن جہاں دے چھوڑاؤں والا کوئی نہیں بھیرا ٹر گئے نبی دی دھی کو تازیانا لگے بھیرا کوئی نہیں علی دی دھی کو لگے 18 بھیراواں دی بھیڑی مارا ہوئے لہنے جدہ بھیرا مٹیاں تے سم گئے ان میادہ ہے قسمت حسین دی دھی دی تے ہے جگر سید سجاد دا جدہ سکینہ کو مارا نے نہ بھیرا تے سہمنے مارا نے بھیرا دے دائی بھیڑ کو مرین دے رہے چھڑا نہیں سکدا مجبور ہی تو جملہ پڑھن والا کوئی پیار پڑھتا ہے کہ پوچھیا شمر دے کول وہ ظالمہ دسا سکدے ایک کربلا تو شام تک سیدہ دے قافلے دے وچ چھوٹے بچے تبے وی ہن آخر کے وجہ تے جیرے ویلے مارے حسین دی دھی کو کیوں مارے انشاءاللہ بھائی جملہ میں یہ سمجھا کے دا تری عبادت ہو ایسی سیدہ دے چھوٹے بچے تبے وی ہن تے جیرے ویلے مارے حسین دی دھی کو کیوں مارے ایک اوینہ دیکھ کیا دے ساکو حکم ہے جو انہ دا بیا بچہ کوئی نہیں بچ گئی ہے ہکو سجاد کربلا والے ہک دو دفعہ کٹھن ہکو ہر گلیچ کو ہونے ہکو ہر بازار چ کو ہونے بچ گئی ہے ہکو بیمار آدھتے و جوان پھترے نہ میں دے پیو دی لاش تے گھوڑے بھجائن میں سجاد تو ڈٹھے این صبر کیتے میں دی ماں دی چادر لٹیے میں سجاد تو ڈٹھے این صبر کیتے بچے جو جھڑ دے رہے ہیں میں رٹھے سجاد صبر کیتے آدھے جدہ حسین دی لاش تے جھڑیے نہ دھی چھڑاوان کوئی نہیں ویندہ کٹیاں ہوئیاں رگن دے ہوتے منہ رکھ کے کیتن دکھے دکھے وین ایک امین آدھے میں اکھاں وداں تے بچی کو میں مارے پہلا تماچا تر تر کے جوان بھیرا دو ڈٹھے دے آدھی میں کو چھڑا سجاد چھڑا نہیں سکدا آدھے میں ڈٹھے جو پہلی دفعہ حسین دا پتر رنے میں کو پک لگی ہے ایک تکلیف ہوں ویلے ہوں دیئے جدائی دی بھیڑ کو مارا میں ہر چوک مارے ایک امینہ دے میں ہر بازار مارے میں ہر گلی مارے میں پیو دی لاشت مارے میں محت مارے میں آدھا کیرا گھر جس گھر چ موت نہیں آئی لاش پیو دی ہوئے دھیا جھڑ پوندین بھرا دی ہوئے بھیڑا جھڑ پوندین جنازہ پیو دا ہوئے دھیا جھڑ پوندین ود چھڑاون واسطے بھرا بھاجان دین کوئی بھیڑ دے سر دے چادر جڑیں دے کوئی سر چمکیا دے چھوڑ لاش پیار نال اٹھیں دین جے بھرا نہ ہوئن ود چاچے تے مامے آویں دین زین گھنون کربلا یارہ محرم لاش حسین دی آئی ملن علی 4 سالہ دی دی چھڑاون بھرا نہیں آئے چاچے تے مامے نہیں آئے پیو دا کمینہ قاتل آئے جیرا پیار نہ کرنا تماچے مرنا شالہ دنیا دے غمچ نہ روئے بس آخری جملہ تری زحمت مقامہ خدا برادران نے محنت قبول فرماوے صفے عذاب بچائی جری حاجات لے کے آئے خالق پوریا کرے میں عادت سنٹا ورسی جدہی کوئی چھوٹے بچے کو مارے بچہ دے میں بھرا کو ڈسے سا کوئی یادے میں چاچے کو ڈسے سا کوئی یادے میں مامے تے بابے کو ڈسے سا جے کوئی وس نہ لگے بچہ کو چھوٹے چھوٹے ہاتھ کریں دے آدھے نمار میرے چھڑا والا کوئی نہیں زین گھنان کربلا جے کو پیو دا قاتل مرینا ان ہاتھ بدھے ہوئے آئے کائل سلیو مرنا کائل کھبے مرنا آدھی نمار میرے چھڑا والا على القوم الظالمين معصومين
پروردگار اس کو محمد و اہل بیت محمد دوارے سامنے دے گھر دے وچ اپنی رحمتاں اور برکتاں دا نزول فرما پروردگار اس کو محمد و اہل بیت محمد نہ کو رزق حلال وسیع عطا فرما نیک کماتے خرچ دی توفیق عطا فرما واجبات بر وقت بجا لاون دی توفیق عطا فرما پروردگار اس مجلس عزاد ثواب انہاں دے مرحومین دے نام اعمال درج فرما محمد خان احمد خان اور اس دے علاوہ انہاں دے جتنے خاندان دے مرحومین انہاں دے نام اعمال درج فرما مرحوم فقیر محمد اور اس دے علاوہ علماء اسلام اور شہداء ملت جعفریہ دیگر مرحومین جنہاں دا فاتحہ پڑھن والا کوئی نہیں اس مجلس عزاد ثواب انہاں دے نام اعمال درج فرما انہاں دی قبراں تے اپنی رحمتاں اور برکتاں دا نزول فرما جوار ائمہ دے وی جگہ عطا فرما پروردگار آپ کو محمد و اہل بیت محمد اس ممبر دے آنے والے ہر فرد کو بالخصوص میں طالب علم کو ہمیشہ حق بیانی دی توفیق عطا فرما سامعین کو سن کے اس دے عمل پیرا ہونے دی توفیق عطا فرما علماء اسلام مرجعیت عظمیٰ رہبر معظم قائد ملت جعفریہ و دیگر علماء کرام کو صحت و سلامتی دے نال طول عمر عطا فرما پروردگار اسلام اور پاکستان دی حفاظت فرما دہشت گردوں کو تباہ و برباد فرما سارے مدارس مساجد امام برگاہ مقامات مقدسہ اور قوم شیعہ دی حفاظت فرما سارے جوانوں دی جوانیاں محفوظ فرما اتحاد وحدت پیار محبت شفقت انس و الفت عطا فرما نفرتاں قدورتاں دور فرما جمیع مرحومین واسطے بالخصوص پانی مجلس دے مرحومین واسطے سورہ فاتحہ اور سورہ توحید دی تلاوت کرو بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات اللهم تابع بيننا وبينهم بالخيرات إنك مجيب الدعوات إنك على كل شيء قدير ربنا تقبل منا إنك أنت السميع العليم بجاه النبي